پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت دے زیر تسلط جموں کشمیر دنیا دا واحد علاقہ ہے جتھے نہ صرف صحافیاں کو اپنے پیشہ ورانہ ذمہ داریاں وچ ہراسانی، پوچھ پرتی، جھوٹے کیساں اور تشدد دا سامنا کرنا پی رہا ہے، بلکہ عام لوکاں کو بھی مودی حکومت دی طرفوں سینسرشپ دا سامنا ہے۔ 5 اگست 2019 وچ مودی حکومت دی طرفوں کشمیر دی خصوصی حیثیت کو منسوخ کرنا دا فیصلے تھی بعد کشمیر بے سینسرشپ ایک نویں بلندی کو پہنچ گئی ہے۔ بھارت دے زیر تسلط جموں کشمیر بچ نہ صرف صحافیاں انسانی حقوق دے محافظاں بلکہ عام لوکاں کو سوشل میڈیا ہوتا ہے اپنی رائے دا اظہار کرنا ہوتا ہے، گرفتاری، تشدد اور تذلیل و تحقیر دا سامنا کرنا پیندا ہے۔ عام شہریاں دے ٹویٹر، فیس بک اور انسٹاگرام اکاؤنٹس کو مستقل طور تے سینسر کیتا جا رہا ہے تاکہ اس گل کو یقینی بنایا جا سکے کہ حکومت دے کوڑے دعویاں دے خلاف کوئی آواز نہ اٹھا کے۔ کشمیریاں دے سیل فون ٹیپ کیتے جا رہے ہیں اور ہر بندے دی سرگرمیاں تے بھارتی خفیہ ایجنسیاں دی کڑی نظر ہے۔ مقبوضہ ریاست جموں کشمیر دے مرکزی دھارے دی میڈیا کو زمینی حقائق کو بیان کرنے دی کوئی اجازت نہیں ہے۔ تجزیہ نگاراں دا آخنا ہے کہ لوکاں دی جائز سیاسی آواز کو قومی سلامتی دی آڑ وچ چپ کروایا جا رہا ہے۔ مقبوضہ ریاست جموں کشمیر بے سینسرشپ دے نویں ظالمانہ نظام دا مقصد کشمیریاں کو زنوں ٹیکن اور انہاں کو بھارتی پالیسیاں تے آمادہ کرنا ہے، لیکن کشمیر دی سیاسی صورتحال تے گہری نظر رکھنے والے ماہرین دا آخنا ہے کہ بھارت سینسرشپ لاک ہے، کشمیر بچ اپنے سیاہ کرتوتاں کو کسی بھی صورت بچ اولے نہیں رکھ سکدا، کیونکہ سچ کدے بھی کوڑ دے پردیاں وچ چھپایا نہیں جا سکدا۔